مینو ایک پولیس والا جدو مینو نپیا نا انہوں نے نپ کے مینو سیٹ نال نہ بدیا تے مینو کہنے لگا تو نبی دا ٹھیکیدار ہے جدو تیرے کول تیری اساں سنیاں تقریراں تو ہر ویلے ناموس رسالت دیاں گلاں کرنا تو نبی دا ٹھیکیدار ہے میں انہوں کہا میں آکھا ذلیلہ ٹھیکیدار تے نہیں چوکیدار ہاں میں کہ میں چوکیدار ہاں چلیا تو جنہ دا چوکیدار سی تو میں نو نپ لیا جنہ دی میں چوکیداری کرنا وہ مالک جانا انہوں دا کم جانے میں کہ تو کوئی جلا ہویا میں کہے تے میں جدو میں نو ہتھکڑیاں لائیاں نا جیو نا میں اپنے ہتھا نو کیا میں کہا ہتھو بڑی بڑی بریانیاں کھا دیا نے محبوبہ دے نا تے بڑے بڑے جناب حلوے کھا دے نے ہاں میں کہا آج ویکھو ہاں جی میں کہا اے ہتھکڑیاں نہ سمجھنا میں اپنے ہتھا نو این کیا میں کہا تے پھلاں دے گجرین سمجھ آئی نا بات سانو کوئی پریشانی جب ناموس رسالت کی بات ہے مولی خادم باہر تقریرہ کرے تھے اندر جا کے پھر بزدلیاں میں کھائے نا میں اندر جا کے اپنے آپ نو کیا جدو میں نو تنہا جے وہ چھڑ دیتا نا جی جتے حیوان بھی نہیں راندے میں نو اتھے رکھیا میں پھر اپنے آپ نو کیا میں آکھا ہوئے مولی خادم تو جلا ہویا آجے تو تیرے کپڑے نہیں لائے علامہ فضل خیر آبادی تے کپڑے لا کے تے مونج دا لباس اگلے پوایا تے تو اینڈ نال گھبرا گیا علامہ سید کے فیت علی کافی راتی جسم تے انگریزاں استریاں پھیریاں پھر نمک تے مرچاں بھریاں جسم وچ پھر سویرے سید صاحب نو لے چلے پھانسی دے پھندے واسطے تے شاہ جی گھبرائے نہیں بلکہ این چلے پہلوانا دی طرح پھانسی دا پھندا ویکھ کے انگریز پولیس تے فوج کمن لگ پے انہاں کہا بابا کی ہوئے ہی حالانکہ جسم میں اتنی ساری مرچاں لگیاں ہوئے تے پورے جسم تے استریاں پھیر کے مرچاں تے نمک بھرے ہوئے پھر سید صاحب این چلن پھانسی دے پھندے دی طرف تے انگریز پولیس تے فوج کمن لگ پے بابا کی ہویا آپ نے فرمایا ذلیلو لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی میں کہاں پہنچا تیری دید کی لگن میں